كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو، میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو، ایتھے رب دی رحمت وسدی ہے، ایتے آلہ دنیا ساری تو۔ جن نے قرآن سینے لایا ہے انہوں اللہ نے چمکایا ہے، اور جن نے قرآن سینے لایا ہے انہوں اللہ نے چمکایا ہے۔ نالے پڑھدا جا نالے چڑھدا جا، تیرا اچھا مقام بنایا ہے، تے ماں باپ نو VIP لباس ملن، میں صدقے ایسی سرداری تو، میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو، اوہ دن رات تلاوت کر اس دی، اوہ دن رات تلاوت کر اس دی، ہو شرک دی دور بیماری تو، اس سب لئی نسخہ کیمیاں ایدی قرات سب نو بھاندی ہے، تو دن رات تلاوت کر اس دی، ہو شرک دی دور بیماری تو، میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے جس اللہ پاک نے سانوں انسان بنایا ہے، مسلمان بنایا ہے، اور اپنے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا ہے، اور اللہ پاک دا بے حد شکر ہے جس اللہ رب العالمین نے انہاں فتنیاں دے دور اندر سانو عقیدہ توحید دی سمجھ عطا فرمائی۔ دعا ہے جب تک جسم اندر جان رہے اللہ پاک سانو عقیدہ توحید تے پیارے پیغمبر دی سنت تے دین اسلام تے زندہ رکھے، اور جدوں موت آئے اللہ پاک کامل ایمان دی حالت اندر آخری ویلے زبان چو کلمہ توحید لا الہ الا اللہ نصیب فرمائے۔ حضرات محترم، 109 چک دے غیور باشعور مسلمانوں، پردے دے اندر بیٹھ کے سن والی میری معززات ماں اور بہنوں، ماشاءاللہ دل باغ باغ ہو گیا ہے، دل خوش ہو گیا ہے۔
کہ محترم جناب قاری عبدالرؤف صاحب نے اور انہاں دی جماعت نے بڑا ہی پیارا ماشاءاللہ یہ دینی پروگرام اصلاحی پروگرام رکھا ہے۔ ہر سال ہی ماشاءاللہ بڑا پیارا پروگرام ہوندا ہے۔ دعا ہے اس پروگرام دے اندر جتنے دوست احباب نے جس انداز نال بھی تعاون کیتا ہے، محنت کیتی ہے، کوشش کیتی ہے، اللہ پاک سب دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرما کے اس پروگرام نو نجات دا ذریعہ بنائے۔ ماشاءاللہ سٹیج تے میرے استاد محترم ماسٹر علی اصغر صاحب موجود نے، اور ماشاءاللہ اج دیگر بھی کئی میرے استاد محترم تشریف لے کے آئے نے۔ میری مراد فضیلت الشیخ حضرت مولانا محمد انور بلوچ صاحب حافظہ اللہ تعالی، اور میرے تو بعد خطیب پاکستان حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب، انہاں دا بڑا ہی تفصیلاً خطاب ہونے والا ہے۔ تو سارے ساتھی دل جمی دے نال پیار محبت دے نال تشریف رکھو۔ خوش نصیب نے وہ والدین جنہ دیاں بیٹیاں نے ماشاءاللہ قرآن مجید دا ترجمہ مکمل کیتا ہے۔ بنت شفاق مرحوم، وہ اللہ دا بندہ قبر دے اندر لیٹے ہے، وہ دی بیٹی نے قرآن مجید دا ترجمہ مکمل کیتا ہے۔ خوش نصیب نے وہ لوگ جنہ دا ذکر ہوندا ہے تے اللہ دے گھر مساجد دے اندر ہوندا ہے۔ اللہ پاک محمد اشفاق مرحوم دی قبر تے اپنی رحمت نازل فرمائے، اور اسی طرح بنت محمد رفیق انصاری۔ خوش نصیب نے وہ والدین جنہ دے بیٹے اور بیٹیاں اللہ دے قرآن دے نال جڑے نے، دنیا دے اندر بھی انہاں دے نام روشن نے، انشاءاللہ قیامت نو بھی انہاں دے نام روشن ہون گے۔ تو اج دے اس پروگرام دے اندر میں ایک بڑا ہی اہم پیغام تواڈے سامنے رکھنا چاہنا کہ جس طرح عقیدہ توحید دا فہم ضروری ہے، جس طرح عقیدہ آخرت دا فہم ضروری ہے، اسی طرح ہر بچے واسطے، ہر نوجوان واسطے، ہر بزرگ واسطے، ہر میری ماں اور بہن واسطے عقیدہ ختم نبوت دا فہم بھی ضروری ہے۔ اس دور اندر فتنیاں دا دور ہے، پیارے پیغمبر دی ختم نبوت تے ڈاکے ڈالے جا رہے ہیں۔ قادیانی مرزئی پروفیسر کالجاں اندر یونیورسٹیاں دے اندر نوجواناں نو گمراہ کرن دی کوشش کر رہے ہیں۔ نوجواناں نو کہندے نے مولوی ایویں ساڈے تے فتوے لائی جاندے نے، سانو کافر کہی جاندے نے، سانو مرتد کہی جاندے نے، نماز اسی بھی پڑھنے ہاں، روزہ اسی بھی رکھنے ہاں، بیت اللہ دی طرف منہ کر کے نمازاں اسی بھی پڑھنے ہاں، قرآن اسی بھی پڑھنے ہاں، کلمہ اسی بھی پڑھنے ہاں، سانو کیوں مولوی کافر کہندے نے؟ کئی سادہ نوجوان انہاں دیاں گلاں اندر آ جاندے نے تے کہندے نے قاری صاحب وہ قادیانیاں نو کافر کیوں کہا جاندا ہے؟ وہ تے سارے کام وہ کردے نے جڑے مسلمان کردے نے۔ کیونکہ اج نوجواناں نو ضرورت اس بات دی ہے کہ عقیدہ ختم نبوت دا معنی سمجھایا جائے کہ عقیدہ ختم نبوت دا مطلب کیا ہے، معنی کیا ہے۔ اللہ اکبر! قادیانی مرزئی احمدی اس واسطے کافر اور مرتد نے کہ وہ پیارے پیغمبر دی ختم نبوت دے منکر نے۔ میرا یہ عقیدہ ہے اور میری جماعت اہل حدیث دا یہ عقیدہ ہے، جیڑا بندہ سونے پاک نبی دی ختم نبوت دا منکر ہے، چاہے وہ زمزم پیندا مر جائے، چاہے وہ بیت اللہ دا طواف کردہ مر جائے، چاہے انہوں سجدے دے اندر موت آئے، جڑا پیارے پیغمبر دی ختم نبوت دا منکر ہے، ادھروں موت آئے گی تے سدھا جہنم دے اندر جائے گا۔ عقیدہ ختم نبوت دا معنی کیا ہے؟ حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک تمام انبیاء کرام نو صرف اللہ دا سچا نبی من لین دے نال، اللہ دا سچا رسول من لین دے نال بندے دا ایمان مکمل ہے۔ لیکن یاد رکھو عقیدہ ختم نبوت دا معنی سمجھو، جتنے پیغمبر انبیاء اور رسول آئے نے انہاں نو صرف نبی اور رسول من لین دے نال بندے دا ایمان مکمل ہے،
لیکن جدو واری آئے گی سیدہ آمنہ دے لال دی، جدو واری آئے گی امام الانبیاء دی، جدو واری آئے گی شافی محشر اور ساقی کوثر دی، جدو واری آئے گی فاطمہ دے ابو جان دی، جدو واری آئے گی میرے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی جدو واری آئے گی، پیارے پیغمبر نو اللہ دا سچا رسول تے سچا نبی بھی مننا پے گا، اور پیارے پیغمبر نو اللہ دا آخری نبی خاتم النبیین بھی مننا پے گا۔ ترمذی شریف اندر حدیث موجود ہے، حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی سیکون من امتی سلاسون کذابون دجالون یزعم انہ نبی، فرمایا میری امت دے اندر ان قریب فرمایا 30 دجال آن گے، کذاب آن گے، جھوٹے آن گے، جڑے نبوت دا دعویٰ کرن گے، فرمایا او سارے دے سارے جھوٹے ہون گے۔ لا نبی بعدی وانا خاتم النبیین، میرے تو بعد کوئی نبی نہیں، مینو اللہ رب العالمین نے خاتم النبیین بنا کے بھیجے۔ اس واسطے یہ جڑیاں باتاں میں بیان کر رہے ہیں انہاں دا سمجھنا ہر مسلمان واسطے، چاہے وہ بچہ ہے، چاہے وہ بڑا ہے، چاہے مرد ہے، چاہے عورت ہے، میریاں بہناں نے، میریاں ماواں نے اپنے بیٹیاں دی، اپنی بیٹیاں دی تربیت کرنی ہے، پتہ ہونا چاہیے کہ عقیدہ ختم نبوت دا معنی کیا ہے۔ اللہ اکبر۔ اس وقت مرزئی بہت زیادہ کوشش کر رہے ہیں کہ کسے طریقے دے نال قانون نو ختم کیتا جائے۔ اللہ اکبر۔ تو اس واسطے اس دور دے اندر، انہاں فتنیاں دے دور دے اندر ضروری ہو جاندہ ہے کہ ہر بچے نو، ہر بڑے نو، ہر مسلمان نو عقیدہ ختم نبوت دا فہم ہوئے۔ تو دے واسطے ضروری ہے کہ پیارے پیغمبر دی ختم نبوت نو سمجھن واسطے منصب نبوت نو سمجھیا جائے کہ علامات نبوت کی نے، سچے نبی دیاں علامات کی نے۔ سچا نبی کون ہوندا ہے؟ سب تو پہلی خوبی سنو، اللہ دا سچا نبی او ہوندا ہے جڑا خود بخود نبی نہ بنے، بلکہ اللہ دا سچا نبی او ہوندا ہے جنوں اللہ پاک آسمان تو منتخب کرے۔ اے بات یاد رکھو، کوئی ووٹاں نال نبی نہیں بن سکتا، نوٹاں نال نبی نہیں بن سکتا، افراد نو جمع کر کے کوئی نبی نہیں بن سکتا، بہتیاں کتاباں لکھن نال کوئی نبی نہیں بن سکتا، بہتی عبادت کرن نال کوئی نبی نہیں بن سکتا۔ بہتیاں کتاباں لکھن دے نال محدث تے بن سکتا ہے، اللہ دا ولی تے بن سکتا ہے، لیکن نبی نہیں کوئی بن سکتا، کیونکہ نبوت وہبی چیز ہے، کسبی چیز نہیں۔ اللہ دا سچا نبی وہ ہوندا ہے جنوں اللہ پاک آسمان تو منتخب کرے۔ تائیں تے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ دی تعمیر کر کے او دے کولو دعا کیتی سی جڑا نبی بھیجدا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے خود دنیا تو کسے نو نبی نہیں بنایا، بلکہ او دے کولو دعا کیتی ہے جڑا نبی بھیجدا ہے۔ کی دعا کیتی ہے؟ آؤ ذرا قرآن سنو۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء سیدنا محمد کریم صلی اللہ علیہ وسلم دے نال سچی محبت کرنے والوں، اللہ دا سچا نبی کون ہے اور اللہ دے سچے نبی دیاں علامات کی نے، خوبیاں کی نے، نشانیاں کی نے۔ پہلی اللہ دے سچے نبی دی علامت ہے اللہ دا سچا نبی وہ ہوندا ہے جنوں اللہ پاک آسمان تو منتخب کرے۔ تائیں تے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ دی تعمیر فرمائی ہے۔ جدو
بیت اللہ دی تعمیر مکمل ہو گئی ہے تے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نے سونے رب کو دعا کیتی ہے میں تے انج آکھیا کرنا اے دعاواں کرن والے کون نے حضرت ابراہیم خلیل اللہ تے دعا دے اندر آمین کہن والے کون نے حضرت اسماعیل ذبیح اللہ تے جتھے کھڑے ہو کے دعاواں کر رہے نے او اللہ دا سونا گھر بیت اللہ تے جو دعاواں اندر منگ رہے نے او میرے تواڈے محبوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب دے سامنے دعا کیتی ہے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم اللہ دے سامنے دعا کیتی ہے اللہ جی ربنا وبعث فیہم رسولا منہم اے اللہ تو اینا دے اندر اینا وچوں رسول مبعوث کر دے اللہ اکبر کبیرہ اللہ دا سچا نبی او ہندے جنہوں اللہ پاک آسمان تو منتخب کرے جتنے پیغمبر آئے نے جتنے رسول آئے نے خود بخود کوئی بھی نبی نہیں بنیا خود بخود کسے نے بھی آکے نبوت دا دعویٰ نہیں کیتا اللہ پاک نے آسمان تو منتخب کیتا ہے تے پھر نبی بنے ہیں مرزا غلام احمد قادیانی دے جھوٹا ہون واسطے یہی کافی ہے اے پینتھرے بدلتا رہے ہے پہلے نے دعویٰ کیتا میں مسیح موعود ہاں پھر انہیں پینتھرا بدلیا تے پھر دوسرا دعویٰ کیتا کہندا میں امام مہدی بن کے آیا پھر انہیں پینتھرا بدلیا تے تیسرا دعویٰ کیتا میں ذلی نبی بن کے آیا اس واسطے اے جھوٹا ہے اے کذاب ہے اے دجال ہے اکھاں تو کانا اللہ اکبر کبیرہ دوسری علامت اللہ دا سچا نبی کون ہوندا ہے سچے نبی دیاں سونیاں تے سچیاں علامتاں کی نے علامات نبوت کی نے دوسری علامت اللہ دا سچا نبی او ہوندا ہے جدا زمین تے کوئی استاد نہ ہوئے ہر نبی دا معلم بھی اللہ ہر نبی دا استاد بھی اللہ کسے بھی نبی دا زمین تے استاد نہیں ہو سکدا کسے بھی نبی دا زمین تے معلم نہیں ہو سکدا اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء سیدنا محمد کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت پڑھ کے ویکھو اللہ پاک نے زمین تے کوئی استاد نہیں بنن دیتا پیارے پیغمبر پیدا ہوئے نے تے یتیم پیدا ہوئے نے اللہ اکبر کبیرہ والد گرامی حضرت عبداللہ دا سر تو سایہ اٹھ چکے ہیں اللہ اکبر سونے پاک نبی دی عمر مبارک جدو 6 سال ہوئی ہے مقام ابوات ماں آمنہ بھی جدائیاں دے گئی ہے اللہ اکبر جدو 8 سال سونے پاک نبی دی عمر مبارک ہوئی ہے تے پیارے پیغمبر دے نال شفقتاں کرن والے محبتاں کرن والے دادا جی سردار عبد المطلب بھی دنیا چھوڑ جاندے نے اللہ پاک نے سارے سہارے ختم کر دیتے فقط رب دا سہارا رہ گیا ہے اللہ اکبر زندگی گزارتے چلے گئے سونے پاک نبی دی عمر مبارک جدو 25 سال ہوئی ہے 25 سال دی عمر اندر پیارے پیغمبر دی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال شادی ہوئی ہے اللہ پاک نے بڑی خدمت گزار بیوی عطا فرمائی ہے بڑی وفادار بیوی عطا فرمائی ہے اللہ اکبر میرے کول ٹائم نہیں میں تفصیل دے اندر جاواں پیارے پیغمبر دی زندگی گزر دی چلی گئی پیارے پیغمبر دی جدو عمر مبارک 40 سال ہوئی ہے اللہ پاک نے 40 سال دی عمر تک دنیا تے کوئی استاد نہیں بنن دیتا دنیا تے کوئی معلم نہیں بنن دیتا اللہ اکبر جدو سونے پاک نبی دی عمر 40 سال ہوئی ہے صحیح البخاری اندر موجود ہے پیارے پیغمبر غارے ہرا دے اندر کئی راتاں اللہ دی عبادت دے اندر مصروف رہندے نے اللہ اکبر پیارے پیغمبر دی عمر 40 سال ہے تے اللہ پاک نے غارے ہرا دے اندر پہلا سبق پڑھایا ہے غارے ہرا دے اندر پہلا سبق پڑھایا ہے میں تے انج آکھیا کرنا او لوگو غارے ہرا سونے پاک نبی دا کلاس روم ہے استاد جی ادھر غور کرے آجے غارے ہرا سونے پاک نبی دا کلاس روم ہے
اور تعلیم دا ذریعہ کاپیاں نہیں، کتاباں نہیں، کلمہ نہیں، دعاتاں نہیں، سلیٹاں نہیں، تعلیم دا ذریعہ جبریل ہے۔ غارِ ہرا سونے پاک نبی دا کلاس روم ہے، تعلیم دا ذریعہ جبریل ہے، اور معلم خود خدا ہے، اور شاگرد ساڈا محبوب محمد مصطفیٰ ہے۔ اللہ پاک نے پہلا سبق پڑھایا ہے، آسمان تو جبریل آئے نے، آگے عرض کر دینے سونے نبی جی اقرا پڑھو، اقرا۔ پیارے پیغمبر نے کی فرمایا ما انا بقارئ، میں پڑھیا ہویا نہیں۔ سونے پاک نبی نے کی دسیا میرا دنیا تے کوئی استاد نہیں، میں پڑھیا ہویا نہیں۔ ما انا بقارئ، جبریل نے انج جفی پا لئی ہے تے کٹیا تے دبایا تے چھڑ دیتا ہے۔ پھر عرض کر دیا جبریل اقرا، سونے نبی جی ذرا پڑھو تے صحیح۔ پیارے پیغمبر نے فرمایا ما انا بقارئ، میں تے پڑھیا ہویا نہیں۔ اللہ اکبر۔ تے پہلا سبق اللہ نے کی آسمان تو نازل فرمایا اقرا بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرا وربک الاکرم الذی علم بالقلم، علم الانسان ما لم یعلم۔ اللہ پاک نے زمین تے کوئی استاد نہیں بن دیتا۔ 40 سال دی عمر اندر سونے پاک نبی نو غارِ ہرا اندر پہلا سبق پڑھایا ہے۔ اللہ دا سچا نبی ہوندا جدا زمین تے کوئی استاد نہ ہوئے۔ تے مرزا غلام احمد قادیانی انڈیا دے شہر قادیان دے اندر پرائمری سکول اندر، مڈل سکول اندر ٹیچراں دے سامنے، استاداں دے سامنے کان پھڑ کے لتر کھاندا رہیا ہے، ڈنڈے کھاندا رہیا ہے۔ او جھوٹا ہے، او دجال ہے، او کذاب ہے، اللہ دا سچا نبی نہیں ہو سکدا۔ اللہ دا سچا نبی کون ہے؟ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء سیدنا محمد کریم صلی اللہ علیہ وسلم جدو سونے پاک نبی دا نامے نامی اس میں گرامی آئے، محبت نال بولیا کرو، پیار نال بولیا کرو۔ جن نے بولنا ہے میرے واسطے نہیں بولنا، جن نے بولنا ہے مینوں دان دین واسطے نہیں بولنا، جن نے بولنا ہے رب دی رضا لئی بولنا ہے، جن نے بولنا ہے سونے پاک نبی دی سچی محبت اندر بولنا ہے۔ رب دی قسم ہے میرا نبی تواڈے واسطے قیامت نو اودوں بولے گا اور جدوں تواڈے واسطے کوئی بھی نہیں بولے گا۔ میں تے اس پیغمبر دے بارے بلہائے عقیدت پیش کرنا چاہنا، ادو تک کسے دا ایمان مکمل نہیں ہو سکدا جدو تک سونے پاک نبی دے نال اپنی جان تو ود کے محبت نہیں کرے گا۔ اوے ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا، ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا۔ اوے ساڈا سونے بنا، اوے ساڈا مدنی بنا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا۔ اوے اللہ سونے ساڈے اُتے احسان فرمایا ہے، اوے اللہ سونے ساڈے اُتے احسان فرمایا ہے۔ اوے میں نہیں کہندا لوگوں قرآن وچ آیا ہے لقد من اللہ علی المؤمنین
اللہ سونے ساڈے اُتے احسان فرمایا ہے، اوے میں نہیں کہندا لوگوں قرآن وچ آیا ہے تے ساڈے سونے پاک نبی دی شان کی ہے، او ٹوٹے چن ہوندا، او ٹوٹے چن ہوندا جدوں سونا کردا اشارہ تے جنوں سارا جگ جاندا۔ تے اگلا جملہ بڑا قیمتی ہے میرے موضوع دے نال مناسبت رکھن والا، او ختم نبوت دا تاج پا کے آیا ہے، او ختم نبوت دا تاج پا کے آیا ہے، او تحفہ معراج دا نماز لے کے آیا ہے، او ستاں فلکاں اُتے گیا ہے، او ستاں فلکاں اُتے گیا ہے، نبیاں دا لاڑا تے جنوں سارا جگ جاندا۔ ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا۔ اللہ دا سچا نبی کون ہے؟ پہلی علامت بچیو یاد رکھیا جے، بزرگوں یاد رکھیا جے، پردے اندر بیٹھ کے سنن والی میری معززات ماؤں اور بہنوں تسی بھی یاد رکھیا جے، اللہ دے سچے نبی دی پہلی علامت ہے اللہ دا سچا نبی او ہوندا ہے جنوں اللہ پاک آسمان تو منتخب کرے، خود بخود نبوت دا دعویٰ نہ کرے۔ دوسری اللہ دے سچے نبی دی علامت ہے اللہ دا سچا نبی او ہوندا ہے جدا زمین تے کوئی استاد نہ ہوئے، ہر نبی دا استاد بھی اللہ، ہر نبی دا معلم بھی اللہ۔ تیسری علامت ہے اللہ دا سچا نبی او ہوندا ہے جدے تے آسمان تو وحی دا نزول ہوئے۔ فرمایا انا اوحینا الیکا کما اوحینا من قبلکا، فرمایا سونے نبی جی تواڈے وال بھی وہی اسی نازل کرنے ہاں تے تواڈے تو پہلے نبیاں دے وال بھی اسی وہی نازل کر دے ساں۔ اللہ دا سچا نبی او ہوندا ہے جدے تے آسمان تو وحی دا نزول ہوندا ہے۔ تے پیارے پیغمبر دی ذات مبارکہ کیسی ہے کہ اللہ دے پاک نبی شریعت دے معاملے اندر اللہ دی وحی تو بغیر نہیں سن بول دے۔ والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ اللہ دا سچا نبی او ہوندا ہے جدے تے آسمان تو وحی دا نزول ہوئے۔ چوتھی علامت یاد رکھیا جے، اللہ دا سچا نبی کون ہے؟ اللہ دا سچا نبی او ہوندا ہے جیڑی بھی پیشین گوئی فرما دے وے، جیڑی بھی پیشین گوئی فرما دے وے او 100% نالوں بھی زیادہ سچ ثابت ہوندی ہے۔ سارا جہان غلط ہو سکتا ہے پر اللہ دے سچے نبی دی دتی ہوئی پیشین گوئی غلط نہیں ہو سکتی۔ آؤ میں سونے پاک نبی دی ایک پیشین گوئی دے بارے گل کراں۔ صحیح البخاری دے اندر حدیث موجود ہے اور مسند احمد دے اندر تفصیلاً اے واقعہ موجود ہے۔ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء سیدنا محمد کریم صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ تو ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے کے جا رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ، اے سفر ہجرت دے پیارے پیغمبر نے ہجرت دے سفر دے اندر اللہ اکبر کبیرہ کافراں نے مشرکین مکہ نے انعام رکھ دیتا ہے جڑا محمد صلی اللہ علیہ وسلم دا سر قلم کر کے لے کے آئے گا یا زندہ گرفتار کر کے لے کے آئے گا انہوں 100 اونٹ انعام دے اندر دیتے جان گے۔ قصہ مختصر، سراقہ بن مالک بن جوسم اللہ اکبر تیز رفتار گھوڑے تے سوار ہو کے پیارے پیغمبر دا پیچھا کر رہے ہیں، سونے پاک نبی دا تعاقب کر رہے ہیں۔ اللہ اکبر پیارے پیغمبر سفر دے اندر نے حضرت ابوبکر صدیق پیچھے بیٹھے ہوئے نے، پیارے پیغمبر سواری تے اگے بیٹھے ہوئے نے تے پیارے پیغمبر سفر دے اندر اللہ دے قرآن دی تلاوت کر دے جا رہے نے۔ نوجوانوں سونے پاک نبی دی سیرت سننے والو، پیارے پیغمبر دے نال محبت کرنے والو، سونے پاک نبی دا کلمہ پڑھنے والو، اج ساڈے معاشرے اندر ایسے بھی نوجوان موجود نے سفر اندر ہون
تے گانے لگا کے بیٹھ جاندے نے، سفر دے اندر ہون تے فلماں ویکھن لگ جاندے نے۔ اے سفر عذاب دے ٹکڑیاں دے اندروں ایک ٹکڑا ہے۔ جدوں سفر تے ہوو تے اللہ دے قرآن دی تلاوت کریا کرو، اللہ دے قرآن دی تلاوت سنیا کرو۔ پیارے پیغمبر ہجرت دے سفر تے جا رہے نے تے پیارے پیغمبر قرآن دی تلاوت کر دے جا رہے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پیچھے بیٹھے نے تے 100 اٹھاں دے لالچ دے اندر سراقہ بن مالک آئے نے۔ جدوں قریب پہنچن لگے تے سراقہ بن مالک دے گھوڑے دیاں اگلیاں لتاں زمین دے اندر دھنس جاندیاں نے، کھور زمین دے اندر دھنس گئے، گھوڑا بھی ڈگ جاندا ہے۔ حضرت اللہ اکبر کبیرہ، گھوڑا بھی ڈگ جاندا ہے تے سراقہ بن مالک بھی گر جاندا ہے تے تیر کٹ کے دیکھے نے تے تیر بھی دے خلاف نے۔ تیر کہہ رہے نے تو اس مشن دے اندر کامیاب نہیں ہو سکدا، انہیں تیر بھی سٹ دیتے نے 100 اٹھاں دے لالچ دے اندر تے دوبارہ گھوڑے نو کھڑا کیتا ہے، بیٹھا ہے تے پیچھا کرنا شروع کر دیتا ہے۔ گل مختصر کریے، دوسری واری پھر اے دے گھوڑے دے اگلے کھر زمین دے اندر دھنس جاندے نے۔ اللہ اکبر کبیرہ تے خود بھی گر گیا تے جدو اے گریا تے سمجھ گیا اے جڑی سفر تے ہستی جا رہی ہے اے کوئی عام ہستی نہیں، اے تے بڑی کوئی عظیم ہستی ہے۔ تے آواز دے کے روکیا، رک جاؤ میری گل سنیا جے، میری گل سن کے جایا جے۔ پیارے پیغمبر رک گئے نے، حضرت ابو بکر صدیق بھی رک گئے نے تے سراقہ بن مالک آیا تے آ کے ہاتھ بن کے کھڑا ہو گیا، عرض کر دے محبوب جی ذرا مینوں معاف کر دیا جے، مینوں معاف کر دیا جے تے مینوں امان لکھ کے دے دیو۔ پیارے پیغمبر نے انہوں معاف بھی کیتا ہے تے امان لکھوا کے دے دیتی ہے۔ پیارے پیغمبر نے انہوں امان لکھوا کے دے دیتی ہے۔ جدو واپس جان لگے ہیں تے سونے پاک نبی نے انہوں ایک پیشین گوئی فرمائی ہے، فرمایا سراقہ او وقت کیسا ہوئے گا جدو تینوں کسرا دے کنگن پہنائے جان گے، جدو تینوں کسرا دے کنگن پہنائے جان گے۔ اللہ اکبر، سراقہ سوچتا ہوئے گا او کیسو کسرا دی سلطنت، او بادشاہ تو دے نال تے سارا عرب مل کے بھی مقابلہ نہیں کر سکدا۔ تے ایک کیسی بات ہے، پیارے پیغمبر کہہ رہے نے، اللہ دے نبی کہہ رہے نے کسرا او کیسا وقت، اے سراقہ او کیسا وقت ہوئے گا جدو تینوں کسرا دے کنگن پہنائے جان گے۔ حضرت سراقہ نے گل سنی ہے تے مکہ المکرمہ دی طرف چلے گئے نے۔ پیارے پیغمبر مدینے پہنچ گئے نے، وقت گزردا گیا، ٹائم لنگدا گیا، غزوہ بدر بھی ہو گیا ہے، غزوہ احد بھی ہو گیا ہے، چلدیاں چلدیاں مکہ فتح ہو گیا ہے۔ مکہ فتح ہویا اس تو بعد سراقہ آئے نے، پیارے پیغمبر دی خدمت وچ حاضر ہوئے نے تے آ کے کلمہ پڑھیا تے دائرہ اسلام اندر داخل ہو گئے نے۔ اللہ اکبر، گل ہن سنیا جے کہ کیویں سونے پاک نبی دی پیشین کوئی پوری ہوئی ہے۔ ادھر ذرا توجہ کریا جے، آواز نو یار سیٹ کر تھوڑا جا، گلا کھچ رہا ہے سپیکر۔ پیارے پیغمبر دی پیشین کوئی کیویں پوری ہوئی ہے؟ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء سیدنا محمد کریم صلی اللہ علیہ وسلم، پیارے پیغمبر اللہ اکبر زندگی گزار دیاں پیارے پیغمبر دا آخری وقت آ گیا ہے۔ سونے پاک نبی اللہ دے کول چلے گئے نے۔ پھر سیدنا حضرت ابو بکر صدیق دا دور خلافت آیا ہے، حضرت ابو بکر صدیق دا دور خلافت بھی گزر گیا۔ چل دیاں سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور خلافت آ گیا ہے۔ اللہ اکبر، حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر، انہاں دے دور خلافت دے اندر سیدنا حضرت سراقہ بن مالک بیمار ہو گئے، چار پائی تے لیٹے نے۔ اللہ اکبر کبیرہ، بیٹے بیٹھے نے، بیٹیاں بیٹھیاں رو رہیاں نے، ابو جی تہاڈی طبیعت بڑی خراب ہے۔ حضرت سراقہ اٹھ کے بیٹھ جاندے نے، فرماندے نے اللہ اکبر کبیرہ، اے میری او بیٹیو، اے میرے بیٹو، غم زدہ نہ ہویا جے، پریشان نہ ہویا جے، غم زدہ نہ ہویا جے، پریشان نہ ہویا جے، ہجے تک مینوں موت نہیں آ سکدی۔ اللہ اکبر کبیرہ، بیٹے پوچھ دے نے، بیٹیاں پوچھ دیاں نے، ابو جی یہ کی گل ہوئی، موت نے کیڑا کسے تو پوچھ کے آنا ہے؟ حضرت سراقہ فرماندے نے سارا جہان غلط ہو سکدا ہے پر سونے پاک نبی دا فرمان غلط نہیں ہو سکدا۔ فرمایا ہجرت دے سفر تے پیارے پیغمبر نے پیشین گوئی فرمائی سی، سراقہ او کیسا وقت ہوئے گا جدو
تینوں کسرا دے کنگن پہنائے جان گے، ہجے تک کسرا دے کنگن میں پہنے کوئی نہیں تے موت مینوں آنی کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ وقت گزردا گیا، اللہ پاک نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر کسرا بھی فتح ہو گیا، کیسر و کسرا دے اللہ اکبر حکومت پاش ہو گئی۔ اللہ پاک نے مسلماناں نو فتح عطا فرمائی ہے، اللہ پاک نے مسلماناں نو شان عطا فرمائی ہے، مال غنیمت آ گیا ہے، مسجد نبوی دے اندر مال غنیمت دا ڈھیر لگ جاندا ہے۔ اللہ اکبر لوگ آ رہے نے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ مال غنیمت تقسیم کر رہے نے، چلدیاں کسرا دے سر دا تاج آ گیا ہے، کسرا دا شاہی لباس آ گیا ہے، کسرا دے کنگن آ گئے نے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا جلدی کرو سراقہ بن مالک نو بلا کے لے کے آؤ۔ حضرت سراقہ بن مالک نو بلایا جاندا ہے، حضرت سراقہ آ گئے نے تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اینو کسرا دے کنگن پہنائے نے، انج کسرا دے کنگن پڑھائے نے تے حضرت سراقہ پہن رہے نے۔ اللہ اکبر، نالے کسرا دے کنگن پہن رہے نے، نالے خوشی دے آنسو اکھاں وچوں آ گئے نے تے فرماندے نے پیارے عمر جی کاش اج اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم موجود ہوندے تے ویندے جیڑی سونے پاک نبی نے ہجرت دے سفر اندر پیشین گوئی فرمائی سی، اج سونے رب نے سچی کر کے وکھا دتی ہے۔ جیڑا اللہ دا سچا نبی ہوندا ہے او جو بھی پیشین گوئی فرما دے وے او من و ان سچ ثابت ہوندی ہے۔ میں قربان جاواں سونے پاک نبی نے اپنی زندگی دے اندر جو پیشین گوئیاں فرمائیاں نے، کچھ پیارے پیغمبر دی زندگی اندر پوریاں ہو گئیاں، کچھ صحابہ اکرام دی زندگی اندر پوریاں ہو گئیاں، اور کچھ الحمدللہ ساڈی زندگی اندر پوریاں ہو رہی ہیں۔ ماشاءاللہ خطیب پاکستان حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ تشریف لے آئے نے، انہاں دا بڑا ہی عالی شان خطاب ہونے والا ہے۔ سارے ساتھی دل جمی دے نال تشریف رکھو، میں انشاءاللہ چند منٹ دے اندر اپنی بات نو مکمل کرنا۔ میں تواڈے سامنے یہ بات بیان کر رہا کہ اللہ دے سچے نبی دیاں سونیاں اور سچیاں علامات کی نے، علامات نبوت کی نے۔ اللہ دا سچا نبی او ہوندا ہے جنوں آسمان تو خود رب منتخب کرے۔ دوسری علامت اللہ دے سچے نبی دی اے ہے کہ اللہ دا سچا نبی او ہوندا ہے جدا زمین تے کوئی استاد نہ ہوئے۔ ہر نبی دا معلم بھی اللہ ہے، ہر نبی دا استاد بھی اللہ ہے۔ اور تیسری اللہ دے سچے نبی دی علامت یہ ہے کہ اللہ دا سچا نبی وہ ہوندا ہے جدے تے آسمان تو وحی دا نزول ہوئے۔ اور چوتھی علامت اللہ دا سچا نبی وہ ہوندا ہے جیڑی بھی کوئی پیشین گوئی اپنی زبان نبوت چو فرما دے وے، اللہ دے نبی دی ہر پیشین گوئی 100% نالوں زیادہ سچ ثابت ہوندی ہے۔ پیارے پیغمبر نے جو پیشین گوئیاں فرمائیاں نے، کچھ پیارے پیغمبر دی زندگی اندر پوریاں ہو گئیاں نے، کچھ صحابہ اکرام دی زندگی اندر پوریاں ہوئیاں نے، اور کچھ ساڈی زندگی دے اندر پوریاں ہو رہی نے۔ پنجویں علامت اللہ دا سچا نبی وہ ہوندا ہے جدے کول معجزات ہوندے نے۔ معجزات اللہ دے نبی دی سچائی دی صداقت دی دلیل ہویا کردے نے۔ تے مرزا غلام احمد قادیانی دا معجزہ کی او دے تے جڑے فرشتے وہی لے کے نازل ہوندے سن انہاں دا نام کی سی؟ کیوں قاری صاحب؟ انہاں دا نام اور نام ہی عجیب ہے، ٹیچی۔ دو فرشتے جنہاں دا نام سی ٹیچی تے ماں دا نام چراغ بی بی عرف کسیٹی۔ اللہ اکبر، تے خود اکھاں تو کانا ہے، جڑا ساری زندگی آپ دی اکھ نہیں ٹھیک کر سکیا۔ ساڈا پیغمبر تے ہوئے جن نے اپنا لعاب خراب اکھاں اندر پایا تے اللہ پاک نے اکھاں دی روشنائی عطا کر دیتی۔ جڑا اللہ دا سچا نبی ہوندا ہے او دے کول معجزات ہوندے نے، اور معجزات اللہ دے نبی دی صداقت اور سچائی دی دلیل ہویا کردے نے۔ صرف ایک معجزے دا میں ذکر کراں اور اپنی بات نو مختصر کراں، ادھر ذرا توجہ کریا جے۔ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سرتاج الانبیاء
سیدنا محمد کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ اپنی کمان ٹھیک کر رہے نے، جہاد فی سبیل اللہ دی تیاری کر رہے نے۔ کمان ٹھیک کر دیاں کمان ہاتھ وچوں چھٹ دیے تے اکھ تے وج جاندی ہے تے اکھ دا ڈیلا باہر نکل گیا ہے، خون دیاں تتیڑیاں پیاں وگدیاں نے۔ اللہ اکبر کبیرہ تے حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ دوڑے دوڑے سونے پاک نبی دی خدمت پہ حاضر ہوئے نے، آگے عرض کر دینے سونے نبی جی بڑی تکلیف ہو رہی ہے، خون وگدا ہے پیا تے میری آنکھ ضائع ہو گئی ہے، میرا کچھ حل کرو۔ پیارے پیغمبر نے فرمایا، سونے پاک نبی نے فرمایا ابو قتادہ دس آنکھ چاہی دیے کہ جنت چاہی دیے، دس آنکھ چاہی دیے کہ جنت چاہی دیے۔ حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ عرض کر دینے سونے نبی جی آنکھ بھی چاہی دیے تے جنت بھی چاہی دیے، آنکھ بھی چاہی دیے تے جنت بھی چاہی دیے، آنکھ بھی چاہی دیے تے جنت بھی چاہی دیے۔ پیارے پیغمبر مسکرائے، وہ 109 چک دے غیور باشعور مسلمانوں، پیارے پیغمبر تے ویسے ہی بڑے سونے سن تے جدو سونے پاک نبی ہس دے ہون گے مسکران دے ہون گے تے کڈے سونے لگ دے ہون گے۔ حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے سونے نبی جی آنکھ بھی چاہی دیئے تے جنت بھی چاہی دیئے۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انج کر کے اپنے ہونٹاں تے اپنی انگلی مبارک نو پھیرے ہے، تھوڑا جا لعاب لے ہے، سونے پاک نبی دے لعاب دے اندر برکت بھی ہے، رحمت بھی ہے تے اللہ پاک نے شفا بھی رکھ دیتی ہے۔ پیارے پیغمبر نے اپنا لعاب مبارک نکالے ہے تے حضرت ابو قتادہ دی آنکھ اللہ اکبر خون وگدا ہے پیا، سونے پاک نبی نے لعاب لگا دیتا ہے تے آنکھ دا ڈیلا پھڑ کے سونے پاک نبی نے فٹ کر دیتا ہے۔ وہ 109 دے غیور باشعور مسلمانوں، سونے پاک نبی دا کیسا عظیم معجزہ ہے۔ حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے لوگو سونے پاک نبی دا لعاب لگن دی دیر سی، فرمایا درد بھی مک گئی خون بھی رک گیا، اللہ پاک نے فوراً ہی آنکھ دی روشنائی عطا فرما دیتی ہے۔ اس واسطے جڑا اللہ دا سچا نبی ہوندے او دے کول معجزات ہوندے نے۔ پیارے پیغمبر دے میں ایک معجزے دا تہاڈے سامنے ذکر کیتا ہے تے محبت نال کہنا چاہنا، اوے اے میرا لدینے لوکی سونے نال سونیا رب نے سونے نو بنایا اے بے مثال سونیا۔ اوے اے میرا لدینے لوکی سونے نال سونیا رب نے سونے نو بنایا اے بے مثال سونیا۔ اوے سونا جے بلاوے تے درخت ٹر پیندے نے، اوے مٹھی وچ بند روڑ کلمہ پڑھ لیندے نے، اوے میں گن گن دساں کی کمال تینو سونیا رب نے سونے نو بنایا اے بے مثال سونیا۔ اوے سونا جے لعاب لاوے ٹوٹی لت جڑ جاندی اے، اکھ وچ پاوے تاں روشنائی مل جاندی ہے۔ اوے سونے دا پسینہ بھی ہے باکمال سونیا رب نے سونے نو بنایا ہے بے مثال سونیا۔ میں آج تواڈے سامنے بات بیان کر رہا ہاں، اللہ دا سچا نبی کون ہوندا ہے؟ اللہ دا سچا نبی ہوئے جنوں اللہ پاک آسمان تو منتخب کرے، دوسری اللہ دے سچے نبی دی علامت ہے۔ اللہ دا سچا نبی وہ ہوندا ہے جدا زمین تے کوئی استاد نہ ہوئے، ہر پیغمبر ہر نبی دا استاد بھی اللہ تے معلم بھی اللہ ہے۔ تیسری
علامت ہے اللہ دا سچا نبی وہ ہوندا جدے تے آسمان تو وحی دا نزول ہوندا ہے۔ چوتھی علامت ہے اللہ دا سچا نبی وہ ہوندا ہے جو بھی پیشین گوئی فرما دے وے سارا جہان غلط ہو سکدا ہے پر اللہ دے سچے نبی دا فرمان غلط نہیں ہو سکتا۔ پنجویں علامت ہے اللہ دا جڑا سچا نبی ہوندا ہے او دے کول سونے سونے تے عظیم الشان معجزات ہوندے نے۔ چھویں علامت ہے اللہ دا سچا نبی او ہوندا ہے جنوں اللہ پاک ایک وقت آندا ہے سارے جہان وچوں اونچا کر دیندا ہے، سارے جہان وچوں اللہ پاک رفعتاں عطا کردا ہے، بلندیاں عطا کردا ہے۔ سونے پاک نبی پیدا ہوئے تے یتیم پیدا ہوئے، وقت گزردا گیا اللہ پاک نے کیسیاں عظمتاں عطا فرمائیاں نے، شاناں عطا فرمائیاں نے۔ ایک وقت آیا اللہ پاک نے سارے اونچیاں وچوں اونچا کر دیتا ہے۔ آسمان کہندے ہون گے اسی بڑے اونچے ہاں، ستارے کہندے ہون گے اسی بڑے اونچے ہاں، چن کہندا ہوئے گا میں بڑا اونچا ہاں، سورج کہندا ہوئے گا میں بڑا اونچا ہاں، آسمان دیاں اونچائیاں کہندیاں ہون گیاں اسی بڑیاں اونچیاں ہاں۔ لیکن لوگو ایک وقت آیا اللہ پاک نے سونے پاک نبی نو زمین تو بلایا ہے، اللہ اکبر، زمین تو اٹھایا ہے، پہلے آسمان، دوسرے آسمان، تیسرے آسمان، چوتھے آسمان، پنجویں آسمان، ستاں آسماناں تو اتے جنت دے اندر سونے پاک نبی سیر کر رہے نے، سات زمیناں بھی سات آسمان بھی سونے پاک نبی دے قدماں دے تھلے نے۔ اللہ پاک نے کنیاں شاناں عطا فرمائیاں نے، اللہ پاک نے کنیاں عظمتاں عطا فرمائیاں نے۔ آسمان تو جبریل نو بھیجے ہے، اوے ام ہانی دے گھر جبریل آیا ہے، اٹھو چلو آقا جی تانوں رب نے بلایا ہے۔ او براق سواری نبی آقا کریم دی، اوے مٹھی مٹھی پیاری پیاری بولی ساڈے پیر دی۔ سونے پاک نبی براق تے سوار ہو کے جا رہے نے، جاک سانچ پہنچے آقا پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے، تا جبریل اعلان نبیاں نو کیتا صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے۔ اوے اللہ والوں جبریل نو حکم ہویا اسے ویلے زمین دی طرف تھا جا کے آکھی ساڈے محبوب نو تو ساڑیاں الفتاں دا کے مل پا جا، ساڑی دعوت کھا جا نالے سن سنا جا، چھیتی جاویں جبریل نہ دیر لاویں، لے کے ساڈے محبوب نو انج آ جا۔ جبریل نے ویکھیا وچ حجرے حضور آرام فرما رہے نے، اکھاں نیند وچ جاگدا دل ہے پر تار دل دی دور پہنچا رہے نے، پیراں ول کھلو جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے، ادب نال جگا کے عرض کیتی تانوں باری تالا بلا رہے نے، وچ دربار خدا دے ہو رہیاں انتظاریاں آپ سرکار دیاں، نوری ملک پہ تک دے راہ تیرا، حوراں طالب کھڑیاں دیدار دیاں، وہی کولوں پیغام سلام سن کے حضور رب دا شکر بجان لگے، نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے، اوے وضو کر کے حضور جا باہر نکلے، شولے حسن دے دور تک جان لگے،
ویکھ کے سارے نوریاں نے کیا عشقے شانہ ویکھ کے میری سرکار دیاں اج دی رات اندر منیاں جانیاں نے گلاں ساریاں سب دلدار دیاں نیت دیر تو سی سد کے خوش کرنا میں تے دسے کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر صاف صاف کہہ دے کسے قسم دی سنگن دی لوڑ کوئی نہیں اج نانا دا تے سوال کوئی نہیں دوجا میرے خزانے اچ تھوڑ کوئی نہیں ہڑ وگد میریاں رحمتاں دا جو منگنا ہے منگ لے موڑ کوئی نہیں سات زمیناں بھی سات آسمان بھی سونے پاک نبی دے قدمہ تھلے نے اللہ پاک نے سارے اچھیاں وچوں اچھا کر کے کائنات دے لوگاں نو دس دیتا ہے خدا سے وہ کم ہیں باقی سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا سچا نبی ہوندا ہے جنوں اللہ پاک ایک وقت آندا ہے سارے اچھیاں چوں اچھا کر دیندا ہے تے مرزا غلام احمد قادیانی دا حال کی ہویا ہے جدوں مریا تے لٹرین وچ مریا ہے اللہ پاک نے ذلیل کر دیتا ہے آخری ویلے اللہ دا سچا نبی جڑا ہوندا ہے اللہ پاک نوں اچھا کر دیندا ہے تاں ہی تے اللہ پاک نے فرمایا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین عقیدہ ختم نبوت دا معنی اے ہے حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک تمام انبیاء اکرام نو صرف نبی مان لین دے نال صرف رسول مان لین دے نال بندے دا ایمان مکمل ہے لیکن جدو واری آئے گی سیدہ آمینہ دلال دی جدو واری آئے گی امام الانبیاء دی جدو واری آئے گی شافی محشر دی جدو واری آئے گی ساڑھے محبوب دی صرف نبی مان لین نال صرف رسول مان لین دے نال ایمان مکمل نہیں ہوئے گا پیارے پیغمبر نو اللہ دا سچا نبی اور سچا رسول بھی مننا پے گا اور پیارے پیغمبر نو اللہ دا آخری نبی خاتم النبیین بھی مننا پے گا اس وقت قادیانی بڑا زور لگا رہے نے نوجواناں نو گمراہ کرن دی کوشش کر دے نے کئی نوجوان امریکہ دا ویزا لین واسطے برطانیہ دا ویزا لین واسطے اتھوں دی نیشنلٹی لین واسطے کاغذات تے لکھ کے دے دیندے نے اسی آم دیاں اسی مرزائیاں سانو پاکستان دے اندر بڑے خطرات نے سانو امریکہ دے اندر پناہ دیتی جائے سانو برطانیہ دے اندر پناہ دیتی جائے نوجوانوں آج میں اس واسطے پیغام توڑے سامنے رکھے ہے اے کوئی سستا سودا نہیں یہ بڑا گھاٹے دا سودا ہے یہ بڑا خسارے دا سودا ہے جڑا لکھ کے دے دیندہ ہے میں آم دیاں میں مرزائیاں میں نو پاکستان دے اندر خطرات نے صرف ویزے دے لالچ دے اندر یا عورت دے لالچ دے اندر سمجھو اس بندے نے اپنی دنیا بھی تباہ کر لئیے اپنی آخرت بھی تباہ کر لئیے کالجاں دے اندر یونیورسٹیاں دے اندر پروفیسر نوجواناں نو گمراہ کر رہے ہیں کہ اسی کلمہ پڑھنے ہاں اسی روزے رکھنے ہاں اسی نمازاں پڑھنے ہاں اسی قرآن پڑھنے ہاں سانو ایویں ہی مولوی کافر کہی جاندے نے مرتد کہی جاندے نے اے نوجوانوں اے مرزائی احمدی اس واسطے کافر اور مرتد نے کہ اے پیارے پیغمبر دی ختم نبوت دے منکر نے میرا عقیدہ اور میری جماعت اہل حدیث دا عقیدہ جڑا بندہ سونے پاک نبی دی ختم نبوت دا منکر ہے چاہے زمزم پیندہ مر جائے چاہے بیت اللہ دا طواف کرتا مر جائے چاہے انہوں سجدے دے اندر موت آ جائے ادھروں موت آئے گی تے سدھا جہنم دے اندر جائے گا اللہ کو دعا ہے کہ اللہ پاک سانو یہ باتیں سن کے سمجھ کے یاد رکھن دی اور عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ پاک زندہ رکھے عقیدہ توحید تے دین اسلام تے زندہ رکھے آخری ویلے اللہ پاک زبان چو کلمہ توحید لا الہ الا اللہ نصیب فرمائے وما علیہ الا البلاغ